بھجدے سوہنے ہو۔ تیری جرأت کیویں ہوئی میرا ہتھ نپن دی؟ جرأت تے میری بہوں کجھ کرن نوں ہے، بس پیار دے اگوں مجبور ہاں، کجھ کر نہیں سکدا۔ کیہڑا پیار؟ اوہی پیار جیہڑا بچپن توں تیرے نال کردا۔ ہن تیری شادی کی ہو گئی، ایہہ تے نہیں مطلب کہ میرا پیار ختم ہو گیا۔ مطلب تینوں 1% وی غیرت نہیں آئی؟ اک عورت تیرے منہ تے چنڈ وی ماری ہے، اس دے باوجود وی توں اوہنوں اپنے پیار دا اظہار کردا پیا۔ توں مینوں ٹک وی چھوڑے نا، میرا پیار کدی ختم نہیں ہو سکدا۔ تیرے ورگے ہوندے ہی نہیں بے غیرت مرد، سمجھ آئی نا؟ اور دوسری، میں تینوں اپنے گھر والے دی جتی برابر وی نہیں سمجھدی، سمجھ آئی؟ ہلا توں جو اوہدے تے ایڈے مان کردی او، تے لگدا کہ تیرے نال وفا کردا ہے؟ الحمدللہ، او میرے نال وفا کردا ہے اور اس ہمیشہ کردیاں رہنا ہے۔ جتنی میں کیونکہ میں وفادار ہاں۔ توں وفادار ہے، او وفادار کوئی نہیں۔ تیرے نال میں وفادار ہاں، تینوں میں پیار کردا، او نہیں کردا۔ ٹھیک ہے نا؟ اس تینوں اپنی جتی ورگا رکھیا ہویا ہے۔ مطلب توں مینوں اپنا پیار دس رہیا کہ میں تیرے نال اتنا پیار کردا۔ جی ہاں۔ میں تھکدی ہاں تیرے پیار تے، لعنت وی نہیں کردی تیرے پیار تے۔ تے نہ کر، میں تے کردا ہاں نا۔ تے کردے رہنا ہے۔ مینوں شک پوندا ہے کہ تینوں حالے وی میری زبان دی سمجھ نہیں آئی کہ میں تینوں کی آکھیا۔ اج توں بعد میرے راستے توں آیوں تے اپنا انجام خود سوچ کے رکھیں کہ تیرا کی ہونا ہے۔ اج توں بعد نہیں، میں روز روز آمساں۔ تے میں جلدی پچھے ہٹن والیاں چ نہیں ہاں۔ اجے تائیں میں تیری وجہ توں کوارا بیٹھا۔ میں تینوں آکھیا کوارا؟ میں کوئی غیر نہیں ہاں، ٹھیک ہے نا، تیرا مسیر ہاں۔ تے مسیر ہے تے میں کی کراں؟ ہاں، تے میری وجہ توں کوارا بیٹھا، کیوں بیٹھا ہے؟ شادی کر، تھوڑا پچھے ہو کے گل کر۔ انشاءاللہ توں اک دن میری ہونا ہے۔ میرے واسطے غیر محرم ہے تے میں غیر محرم نال گل کرنا گوارا ہی نہیں کردی، ٹھیک ہے نا؟ میں ویکھساں فیر توں کیویں گل نہیں کردی، اک دن توں میری ہوسیں، ٹھیک ہے نا؟ تے میں ویکھساں میں شے تیرا کنی اک وفا کرسی۔ صرف نا تیرے خواب ہن جیہڑے کہ کدی پورے نہیں ہو سکدے۔ خواب ویکھن دی تینوں پوری پوری اجازت ہے، توں ویکھ سکدا ہے، کھل کے ویکھ خواب، جتنے ویکھ سکدا ہے اتنے خواب ویکھ۔ اے خواب پورے وی ہوسن تے میں تینوں کر کے وکھائیساں۔ اک دن توں میرے کول ہوسیں، ٹھیک ہے نا؟ میں لعنت وی نہیں تیرے ورگیاں تے کردی۔ ہتھ مارے نا، میں تیرے کولوں بدلہ لیساں۔ کوئی میں ہتھ تے چوڑیاں نہیں پائی ہوئیاں، بس تیرا پیار کردا، چپ کر جانا۔ حالے تیکر احمد شیر نہیں ہے۔ تیریاں وے توں مناویں ساریاں، میں کریساں نوکری تے توں کریں سرداریاں۔ پدریسا، مینوں ویکھ کے اینج ہو کے بہہ گئی ہے کہ اینج نہ کراں تے کی کراں؟ بھئی اے کوئی کنجراں دے گھر توں آیا کھلوتا ہے، توں پچھوں لا ہی شروع ہویا ہویا گانے گاون۔ ایڈا توں عاشق کدے رہندا نہیں ہے۔ تے میں کوئی، اللہ معافی دے، کسے ہور گھر آیا، پتریر دے گھر ہی آیا۔ پتریر دے گھر آیا، ایندا مطلب اے نہیں ہے بھئی توں پچھوں لا ہی کنجر خانہ پا کے ٹریا ہویا ہے۔ جدوں میں آمنا نا تیرے کول تے میرا یقیناً گل دل تازہ ہو جاندا تے میں اپنی لوریاں دے وچ ٹریا ہوندا۔ ہور شرم تاں نہ آمدی پئی؟ چٹے آ گئے نی داڑھی اچ وی، سر اچ وی، تے تینوں شرم نہیں آمدی پئی اے گل کرن لگیا؟ او پتریر، داڑھی چ پے گئے بگے، بابے کوئی کم نہ چھڈے۔ میری گل سن۔ اللہ دے بندیا، پتریری تے جدوں پتریر گھر آ جاون تاں ساری دیہاڑ خوشی رہندیاں۔ پتریر چنگے ہوون تے پتریری خوشی رہندیاں سارا دن، سمجھ آئی نا؟ جے پتریر ہوون نا تیرے ورگے، تے مڑ او پتریری نوں خوشی کائے نہیں چڑھدی۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ایہدا مطلب اے وی میرے آیاں تینوں خوشی کائے نہیں، میرے آیاں تے تیرے رکھدے مر گئے نو۔ پتریر میں تھوڑا جیہا نا تمیز دے دائرے چ رہیا کرو۔ تے دوجا، جس ٹائم میرا گھر والا گھر ودا ہووے نا، اس ٹائم کوشش کیتی کر میرے گھر آون دی، نہیں تے میرے گھر نہ آیا کر جس ٹائم میرا گھر والا نہ ودا ہووے۔ اے شکر ہے تیرا کیویں گھر بن گیا، میں تاں خوشی پیا ہونا۔ تے گل میری سن بھئی، ایہدا مطلب ہے بھئی احمد شیر ودا ہووے تے میں تیرے گھر آیا کراں۔ ہاں جی، کیونکہ میں نہیں چاہندی کہ میری کوئی گل وی میرے گھر والے تیکر پہنچے یا اونوں بری لگے۔ او جیہڑا تیرا گھر والے، تیرے گھر والے دے اپنے رنگ ہی نہیں۔ آ نہیں آسیہ، جے اگلی پچھے تو آسیہ کول کل بیٹھا یا کمند دے کول کر کے۔ اوئے او کسے ہیلو، بہن تیری لگدی ہے آسیہ؟ کیہڑی آسیہ تے کون آسیہ تے کیہڑے ٹائم میں بیٹھا؟ بھونکدا ہن، بکواس کر۔ چنگا پتریر، میں جانا۔ چنگا پتریر۔ اجاڑن کن توں اور ملاخ دے بوہیاں تے ودا ہوندا۔ بھئی سچی کیتیاں جھگے نہیں وسدے پتریر۔ سچی جدوں وی کریوے یا رات اگاں راہنی پمدی تے یا جھگے اجڑ جاندے تے میں تے اگلی گل نہیں جو ایدے ایندا واسطے نا قدم نہ رکھیں پیا۔ پتریر ویکھ لے مڑ تیرے جیندے میرے نال ہی گلاں۔ آ دفع ہو۔ تینوں غیرت نہیں آئی؟ نہیں، تینوں شرم کوئی نہیں آئی؟ ایہو جیہے کتے بلے نوں اندر نال کول منجی تے جڑا کے بہائی بیٹھی ہیں۔ احمد شیر، تہاڈے آون توں پہلے میں اونوں اوہ گل کردی پئی آں کہ احمد شیر گھر ودا ہووے، مڑ آیا کر۔ اے کنجر شریک چاہندے ہی ہوئے نا۔ بئی تیری تے میری آپس وچ بدگمانی بنے۔ کئی رناں مینوں وی آہندیاں بئی نادیہ دا چال چلن نہیں ٹھیک۔ اج تے میں تیرے نال گل کیتی ہے۔ اللہ معاف کرے۔ مینوں اعتبار ہے تیرے تے، تے تینوں میرے تے اعتبار ہے۔ اے کتے دے بھونکن نال مڑ کی میں غلط ہو جاساں گیا؟ آسیہ، میں تاں قرآن چ آہنا، میں آسیہ ناں دی سوانی نوں جاندا ہی نہیں۔ بندے دے وچ کجھ ہووے نا امن شیر، تے گھر نہیں بجدے ہوندے، ہمیشہ جوڑ کے رہندے۔ تے مینوں تہاڈی ذات تے نا پورا یقین ہے، پورا بھروسہ ہے۔ لیکن مینوں اج توں بعد تیرے تے یقین اٹھی گیا۔ ایہو جے کتے بلے نوں اگر کول توں بھاونا ہے نا، تے مڑ تیری میری جیہڑا ہے نا، پتہ نہیں گل کتھے جاسی گئی ہے۔ میں کیوں بھانا ہے امن شیر؟ مینوں کی ضرورت ہے؟ بھانا ہے؟ تماشا توں رن بنایا ہویا۔ شرم تے حیا تے ہی نہیں آندا۔ جوڑ کے بیٹھی ہوئی ہے توں۔ میں تو نکاح کر لویں اوندے نال، جے اگر ڈھیر پسند آئی ہو تاں۔ میں ہن ہی چھڈ دینا۔ اللہ معاف کرے، کیہو جیہاں گلاں کردے پئے ہو؟ اللہ معاف کرے۔ میں کیہڑا اوندے ول سنیہا گھلیا؟ جس ویل گھر چ وڑیندا ہے، جس ویل تینوں جٹ کول کھلونی ہے، سامیں آونی ہے، کوئی نہ کوئی توں دماغ میرا خراب کیتا ہے، دماغ خراب کیتا ہے۔ مینوں معافی دیو چا۔ ٹھیک ہے، کم کر اپنا۔ اسے وجہ توں میں ڈردی رہندی آں۔ میں اپنے مسیراں پتریراں نوں منہ ہی نہیں لاندی کہ میرے گھر والے نوں برا نہ لگے۔ ہن اوہ کم بنیا، ناراض ہو گیا میرے نال۔ تے اے آسیہ کیہڑی دی گل کردا پیا؟ ایویں لگا ہونا ہے۔ انہاں لوگاں دا کم ہی ایہو ہوندا ہے، وسدا نہیں ویکھ سکدے کدی وی۔ میرا گھر والا انج دا نہیں ہو سکدا، میرا گھر والا بہت اچھا ہے۔ اور اوندا کدی 50 عورتاں نال وی چکر ہووے نا، مینوں کوئی فرق نہیں پوندا۔ مینوں بس اتنا پتہ ہے کہ میں اپنے لاگے کسے نوں نہیں آون دینا۔ میں اس دی وفادار ہاں اور ہمیشہ رہنا، چاہے میری جان وی چلی جاوے۔ کداں دا انتظار کردی بیٹھی ہاں امن شیر، حالے تک نہیں پہنچا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑی سوہنی جگہ تے بندی ہے۔ کی ہے ماشاءاللہ؟ کلر کتنا پیارا لگدا پیا ہے کپڑاں دا۔ اے تینوں پیارا لگدا پیا؟ مینوں تے بڑا پیارا لگدا پیا۔ سچی؟ قسم نال۔ میں تاں آکھیا توں ویکھ کے تے آکھنا کوئی پاٹھی جیہا آیا کھلوتا ہے۔ نہیں، نہیں، اتنا سوہنا کلر ہے۔ ویسے سوٹ لیا کتھوں ہے؟ میں وی اک لے لواں۔ ہن توں مرداں والے پاونے؟ مرداں والے تے کڑیاں پائی نہیں ودیاں، مرداں والے۔ نواں فنکشن ہے بھائی، توں کوئی پٹھی کرنی ہوندی ہے۔ پٹھی کرنی ہوندی۔ جٹ تائیں میں کوئی ہور کیتی ودا، ہن توں ہی آکھنا مینوں پسند ہے، اے وی میں کراں۔ نہیں، او تاں میں نہیں کرنی آ، بس کپڑاں والا ہی کرساں۔ بڑا سوہنا لگدا پیا سوٹ۔ جی، ٹھیک ہو گیا۔ اے پسند کیندی ہے ویسے؟ رن میری دی پسند ہے، میری تے پسند ہی کوئی نہ۔ ایتھے آیا تے تیری وی آ پسند آ، او پئی آہدی آ مینوں بہوں پسند ہے۔ اچھا، ایدا مطلب ہے کہ اوہدی تے میری پسند رلدی ملدی ہے۔ حالانکہ تینوں چاہیدا کہ اوہدی پسند تے ہٹ کرنی چاہیدی آ۔ توں آکھنا، توں اوہدی پسند ہے تے اے کیوں پایا؟ تینوں کوئی نہیں محسوس ہوندا یا تینوں؟ نہیں، مینوں جیہڑی چیز سوہنی ہووے، مڑ بندہ نہیں نا اس طریقے نال کر سکدا۔ چلو، میری سوانی وی سوہنی ہے، مڑ ٹھیک ہے، مڑ ودی رہوے میرے نال دم۔ ہاں، تے رہوے۔ اسی نال تیرے رہنا ہے، میں کوئی سدا تیرے نال رہنا ہے؟ لیکن اک دن تے آپاں اک دوسرے بڑی گل ہے کہ مرو تینوں۔ کدی کدی توں آہنی ہے، مینوں تیری سوانی چنگی نہیں لگدی، مینوں تاں او دو اکھیں نہیں بھمدی۔ آج کی ہویا بیٹھے؟ میں پنڈ چ گلاں سنیاں، امن شیر تیری بیوی تیرے نال بڑا پیار کردی، بہت زیادہ پیار کردی۔ ہاں، اے گل تاں ہے، پر میں کڑما تیرے نال پیار کردا۔ تے توں اے وی تاں سچ ہے۔ ہاں۔ تے مڑ؟ تے فیر ہن اگے جس طرح تیری مرضی، میں کی کہہ سکنی ہاں؟ میں تاں تیری ککھ سمجھ نہیں آندی، کی کر سکدی ہے تے کی نہیں کر سکدی۔ کی رولا ہے؟ کوئی رولا نہیں، کوئی نہیں، کی رولا ہونا ہے؟ بس او تینوں پیار کردی ہے، تینوں پسند کردی ہے۔ تے ہن اس دا اے مطلب ہے۔ ہن ایتھے میں آیا تیرے کول، تیرے کول ملاقات تے آیا، تینوں ملن آیا، دکھ سکھ دیاں اپنیاں کرن واسطے آیا۔ توں شروع کر دتی میری سوانی دیاں تعریفاں۔ مڑ ٹھیک ہے، میں مڑ اسے نال ہی ٹھیک ہاں، مڑ میں ایتھے تیرے کول کی کریندا پیا؟ نہیں، توں بس ملنا تے ہے کہ میں تیرے توں بنا نہیں رہ سکدی، ملنا تاں۔ تے مڑ اپنی تے میری گل کر کھاں، مڑ اوندی وچ درمیان کتے دھکی ودی ہے۔ چلو صحیح، ہن نہیں اوہدی گل کرنی۔ تے اینی لیٹ کیوں آیا، کی کردا رہیا؟ ہاں، آہ گل نہ کیتی آئے۔ تے بھئی خیر نال آ تاں گیا نا، ایدوں دو کلے کماند دے چیر کے، بھئی راہ بگاڑ یا کوئی سور شور تے نہ ٹکر گیا۔ چلو خیر سلامتی پہنچے، اللہ نہ کرے تینوں کچھ ہووے امن شیر۔ تے اینا ٹائم نہ لایا کر، جلدی جلدی آ گیا کر۔ پتہ ہے میں کنی پریشان ہو جانی ہاں۔ نہ پریشان ہوئی کر، جدے ہی ودا ہوواں نا تیں دا ہاں، تے تیں واسطے ہی سوچدا ہونا۔ سوانی دا میں ہن دواں نا تے سوانی کول ہی بیٹھا رہواں۔ تے مینوں یقین کر جا، تیری وجہ توں اس سوانی توں مینوں خود دی نفرت ہوندی جاندی ہے۔ توں بھاویں چاہیں کہ او گلاں کردی ہے بھئی میں ہور اوندے قریب جاواں، ہور اوندے قریب جاواں۔ کی کو رکھا تے نہ اس گھتیاں تینوں؟ نہیں، نہیں، اس میں رکھا کی گھتیا؟ ویسے میں کوئی گل سنی آہی، او جدے کندورے بننے دتے ہوئے، میں وی تے گئی آہی، تے اتھے او گل کردیاں بیٹھیاں، جو نادیہ جیہڑی ہے نا، او احمد شیر نال بڑا پیار کردی ہے، میاں بیوی دا بڑا پیار ہے۔ اتھے میں او گل سنی آہی، میں تاں کہہ رہی ہاں کہ میں کہا کنا پیار کردی۔ نہیں تے اے جگہ چنگی نہیں، صحیح نہیں ہے۔ اٹھی ہوراں ادھر چل کے بہویے۔ آ۔ ہیلو۔ او کی مرنا ای، فون کیوں نہ سندی؟ میں گھرے ودے ہن سارے تے تاں ہی فون نہیں سن رہی ہائی تے۔ گھرے ودے ہن سارے تے فون نہیں سندی پئی۔ کی مسئلہ ہے؟ تینوں کتنی دیر دا میں فون کردا پیا۔ کدے ہیں کدے یار، توں رابطہ ہی نہ کریندا مڑ۔ ٹھیک ہے، میں مڑ تیرے نال رابطہ کردا بعد۔ کیندے نال گل کردے پئے؟ چھور بیلی آ۔ تے فون نہ اگے چیندا پیا تے ہن میں پیا آہنا کی مصیبت ہے، فون نہ چیندا پیا۔ مینوں پتہ ہے، واقعی چھور بیلی آ تہاڈا۔ ہاں۔ او کی پریشان ہے، کی مسئلہ؟ میں تاں کوئی نہیں پریشان، میں تاں بالکل ٹھیک ہاں الحمدللہ۔ تہاڈے ہوندے بھلا میں پریشان ہو سکدی ہاں؟ کدھر گئی ہوئی ہیں؟ او کندورے دتے ہوئے ہن، انہاں دا پتہ کرن گئی ہاں۔ او ہک رہندا ہے، باقی تاں سارے اس کڈھ چھڈے ہن۔ تینوں کتنی واری کپڑیاں دا میں آہنا بھئی، ایہو جہے جیہڑے ہن نا، آ پٹھیاں والے جیہڑے رنگ دے کپڑے ہوندے ہن، بھئی پٹھے کرن والا میں لگاں۔ ایہو جہے جدوں میں باہر نکلنا ہوندا ہے، نہ کیتے کر استری، نہ کیتے کر، کوئی ول رنگدار یا سوہنے کوئی کر چھڈے کر۔ اے کلر تہانوں پیارا لگدا ہے، میں تاں توں کیتا ہے۔ تینوں پیارا لگدا ہے نا، مینوں نہیں پیارا لگدا۔ میں باہر بندیاں چ اگے پچھے جانا ہوندا ہے، کوئی پتہ نہیں تینوں کی مصیبت ہے۔ یا تاں توں چاہندی ہے میں سوہنا لگاں نہیں، چنگا لگاں نہیں، تے لوگ بس ویکھن تے مینوں ایہو ہی سمجھن وی پٹھ ہی ہے بس۔ احمد شیر، ایسی ویسی کوئی گل۔ چٹا سوٹ پیا، کالا سوٹ پیا، دوآ بلو کلر دا سوٹ پیا ہویا۔ کیڈے سوہنے سوہنے رنگ پائے۔ تے انہاں چوں صبح پا لویا اک سوٹ۔ نہ تے تینوں مسئلہ کی ہوندا ہے؟ تینوں ایہہ رنگ ہی کیوں لبھدے نا پٹھے سدھے؟ میں اس توں کیتا ہے کیونکہ تینوں پسند ہے۔ ہاں جی۔ تے تیری پسند اوہ ہی ہوندی ہے جیہڑی بھیڈ بکریاں تے مال وچ کم کرن والی، بس۔ اچھا، غلطی ہو گئی، غلطی ہو گئی میرے کولوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ دوبارہ نہیں ایہہ غلطی ہوندی۔ تے او 150 واری کیتی کھلی ہے مڑ، ہن پتہ نہیں کتنی واری اگاں ہونی ہے غلطی تیرے کول۔ ایڈی وڈی تاں کوئی نہیں غلطی کیتی۔ یار، جانا کدے چھور بیلی آ، اوندے نال کوئی روٹی شوٹی چھوراں چ بہہ کے کھاونی آ، بوانے جاونا۔ توں ہن پلی ہے تے اے چا کیتے نہیں، میں کی کر سکدا؟ پیارے لگدے پئے نیں، او پائی جاؤ۔ ٹھیک ہے جی، میں انہاں نوں آکھساں میری بیوی پئی آہندی آ، پیارا لگدا ہے توں انہاں کپڑیاں۔ اچھا، اپنا دماغ نہ خراب کرو، آہندے ہو تے میں تہانوں ہنے کر دیندی ہاں استری۔ اگ چلیندے ہن۔ احمد شیر، تسی ایندا رویہ میرے نال کیوں رکھدے ہو؟ یار نہیں نادیہ، رویے دی گل نہیں ہے، جیہڑی گل کریوے نا او کریندی۔ اچھا ٹھیک ہے، میں دوبارہ کوشش کرساں کہ جیہڑے مینوں کلر پسند ہن نا، او میں استری نہ کراں۔ تہاڈے جیہڑے کلر مینوں پسند ہن، چٹا، کالا تے تہاڈی پسند دی استری کرساں میں اگاں توں۔ ہاں، او کیتے کر، مہربانی تیری۔ جیہڑی تیری پسند دی ہوندی نا، جدوں میں گھر رہنا ہووے، ادوں کر کے رکھیں، ادوں میں تیرے سامنے بیٹھا رہساں۔ او ٹھیک ہے؟ ہن تاں ہس پاؤ۔ ٹھیک ہے۔ ہاں یار، بندیاں دے متھے متھے لگنا ہوندا ہے، کوئی سوچیا کر، توں وی بادشاہ والی کرنی ہے۔ کدے جاؤ؟ ہن تھوڑی دیر پہلے کی دسیا؟ ہاں، بیلیاں جاؤ۔ ہاں، تے مڑ کوئی نہیں او ذہن وچ آئی تیرے؟ نہیں، آ گئی ہے میرے ذہن وچ، بھل گئی ہاں۔ توبہ ہے، پتہ نہیں یار کی کریندی رہنی۔ میں بس ایہی چاہندی ہاں کہ اللہ پاک تیری زندگی کرے احمد شیر۔ تیرے توں علاوہ میرا کون ہے؟ ماں باپ مر گیا، پچھے مسیر پتریر ہن، او انہاں دا دل کرے تاں او بلیندے ہن۔ تے کجھ مسیر پتریر میرے ایسے حرامی ہن کہ جیہڑے لعنت گھتن دے وی قابل نہیں ہن۔ پر کوئی نہیں، مینوں اللہ پاک اتنا اچھا گھر والا دتا ہے، میں اسے دے نام دی ہمیشہ خیر منگدی ہاں اور ہمیشہ منگدیاں رہنا ہے۔ توں جیہو جیہا وی رویہ رکھ میرے نال، لوگ مینوں جو وی آہندے رہون تیرے بارے چ، میں اکو ہی اللہ اگے دعا کردی ہاں کہ اللہ پاک اینوں ایمان دے۔ جویں میں ایندے نال مخلص ہاں، جویں میں وفادار ہاں، اونجے اے میرے نال رہوے۔ اتنا ٹائم ہو گیا مینوں بیٹھیاں، پتہ نہیں اے بھرا ساڈا کدے نکلیا رہندا۔ ہن ملنگی کدے گیا، میں بوانیاں تائیں جانا، میں ہن ایتھے ٹنگیا بیٹھا موں، تے او اودے اپنا کدے عیشاں کردا ودا ہونا باہر۔ سمجھ نہیں لگدی پئی۔ دانا چ کاج نہیں، سارا کھاندا وی سانوں ہے تے بھونکدا وی سانوں ہے۔ ساری دیہاڑ نہ کوئی اس وچ حیا ہے، نہ کوئی گل ہے۔ او کی بلا وگ گئی ہے؟ کی بلا وگ گئی ہے؟ کی بلا وگ گئی ہے؟ خیر ہے؟ سانیاں جتیاں دا صدقہ، ودا کھلا تے سانوں چمڑیا کھلا۔ پتریر تے میں گھر گیا، نادیہ نہیں۔ ہاں۔ او دے گھر گیا، میں کہا پتریر تے وسدا او دا گھر تے میں، او ایدوں آیا تاں بڑ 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 کریندا ہے، معلوم ہوندا مینوں کھاندا۔ تے اتھے مینوں چک چھڈیا گھروں، اوندے وچ شرم ہی کوئی نہیں۔ تینوں میں ایہو پٹیندا موں بھئی، ایہو جہے بندے دے منہ نہ لا، ایہو جہے دا رشتہ دے کے سی بھل گیا ہے۔ اوئے او دمی تو شام دے چولہے تے ہر تے لوس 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 کریندا ہے۔ ایسا آندی جتیاں نوں چمڑیا کھلا۔ توں مینوں ہک گل دس ملنگی، او توں اودے لوین کی گیا ہے؟ تے انہاں اگلے آکھن ہویا، نج منہ چاہیو ہوندا تو۔ او کنجی شالا مولا دی مار جناب چ، پتریر دے بوہے توں کھلو رہواں۔ او توں تے اگے دھیاں دے بوہے چھڈ دتے نی نا گلاں توں۔ تے میں ہن پتریر بوہا، میتھوں دا بوہا نوں چھٹدا، سر میرا کپی جاسی۔ میں آ من شیر دا سر لے جاسی، میں پتریر دا بوہا کوئی نہیں چھڈنا۔ او میں بوہے کیوں چھڈے نو؟ اگلے آندے کھاویں آ جاندے۔ او توں تاں منہ چاہیو ہوندا، کا شے پکی ہوسی تے تونے آواں۔ کیہڑی؟ کجھ کھلو رہیا کر۔ کیہڑی شے؟ او میں کھاوݨ پیوݨ، او کی کھویندا؟ او کی کھویندا؟ او تے گھر شے کی؟ تے اوئے، تے لمے کی جاندا؟ ساڈی پتریر تو دے دام نوں پٹیندی ودی اے، او دے پچھلے نوں پٹیندی ودی اے، ٹکر توں تنگ اے، تو سانوں کی کھوا سکدا اے منشی؟ میری گل سن، کجھ وی ہو جاوے، کجھ وی ہو جاوے، میں پتریر دا بوہا نوں چھڈنا، نوں چھڈنا، نوں چھڈنا۔ اوئے، او چنگے بھلے وسدے پئے نی، تے کا شیطانی نہ گھولی کر۔ خوشامدی آ ویندا پیا، خوشامدی آ، بس خوشامدی۔ ساری زندگی خوشامد اس احمد شیر دی کیتی، تینوں کوئی ڈبی سگرٹاں دی لے جاندے، اسے سرے چسکے دے مگر احمد شیر دی تعریف ٹھوکی کھلا، ٹھوکی۔ میں پتریر دے بوہے تے چھڈ دے۔ سانوں وی لوکی آکھیسی، او دکھو روپوی، سانوں آکھیسن، ویکھ لے جیندا پتریر نوں چھڈ گئے نی، مر گئے نی پچھوں دے سائیں وی۔ او لعنتیا، او کوئی بندہ ہے جنوں توں نہ لڑایا ہوسی؟ اوئے ہر بندے نوں توں لڑائی کھڑا ہوندا ہے۔ کیوں، میں شیطان ہاں؟ تے ہور کی ہے؟ میں شیطان ہاں؟ شیطان نہ تے گھٹ وی کوئی نوں۔ ایڈا توں چنگا، توں تاں بہت ستھی ہے، میرا دماغ نہ خراب کیتا کر۔ میں آ جانا، میں تیرے بوہا وی چھڈ دیونے، میں پتریر دا بوہا کوئی نہیں چھڈنا۔ لائے بھائی، احمد شیر دی اکھے، جنہاں دے پیڑ او سٹے چنے۔ واہ بھائی واہ۔ نادیہ ساڈی، تے اسی نادیہ دے بوہے تے جاویے، تے جیڑا او لوسی ہے، لوسی احمد شیر او۔ لوسی، میں حیران ہاں، اللہ دی شان توں صدقے ہاں۔ واہ جی واہ، واہ، اللہ پاک تیرے کم ہن۔ اوئے احمد شیر نوں کدی زمین گھر نہ ہی بان دتا۔ تے اج سانوں گلاں ملنگی نوں کرے، ایس ملنگی نوں جس کرنی ہے نا، میں ایویں سمجھ لو اس دا خاتمہ نے کر چھڈنا۔ تے مینوں اے دس، گھر دا ببڑا بھوں ہوئی کھلی ہے، او میری رن کدے گئی ہے؟ اوئے او تیرا ستھر اندر گھتیا تے اندر شودی بیٹھی ہوئی ہے۔ او تینوں ویندی پئی، پتہ نہیں چانن کدے نکلے ہوئے۔ او تے آندا ستھر گھت کے دمی نال لوکیشن دے کے گیا، میں کہیا لک کھا توں تے میں آندا پیا ہن، تے میں اس نال توں جا کے لک لا۔ تے میں جاندا پیوں بوانے۔ لا مگروں، لا مگروں، شالا کوئی نہ نصیب انہیں تے شالا پیڑ پیڑ توں پیندے اتنے جوگا ہوویں آ توڑا تے مڑ وی گل آئی۔ اتنے جوگا تے ہے نا۔ شالا دھوڑ اڈے اس دی۔ اے گھر والا ادوں ویکھ، اج وی انجا ہی پئی ہوئی ہے۔ تروٹی نوں میں آکھیا سی، تروٹی لے جاویں چا کے، تے مینوں آہندا دھمی لے جاساں۔ ہن بندہ بہوے کدے دا ستھر پا کے۔ اج شامی آندا ہے نا، آہندا ہے نا، مینوں منجی وچھا دے، میں ایتھے سمنا۔ اینوں میں آکھساں، ایتھے ستھر تیرا پوے تے بھوئیں تے سو۔ اے ہے پتہ نہیں کدے تروٹی لوسی لوسی ودا ہوسی، تے مشکاں چیندا لوکاں دیاں۔ او کئی نے نال لڑدی پئی ہے تے کئی نے نال کھپدی پئی، گدھاں نوں پئی کھپنی ہے۔ گدھاں نوں تیرا ستھر پائی کھلوتی ہاں میں۔ اے منجی دھمی جو میں آکھیا ای چا کے لے جاویں، اینوں بنوا لیا، نہیں بنوا کے لیندا، ہک منجی اندر پئی ہے، او چا کے باہر لیونی آ، چا کے اندر لے جانی آ، میں تھکی لانا ہے تو۔ تے توں شکر کر، ہک منجی ہے تیری، ہے وی منجی جتنی جان، تیرے وچ کیہڑی جان ہے؟ ہلا، میرے جان ہی کوئی نہیں۔ میں تاں جان، میں تاں ساری دیہاڑ بازار ہی لٹ لے، سارے علاقے چوں لٹ لٹ کے تینوں کھوائی کھلا، تے میں تاں جدوں وی آواں، توں تاں سکے ہو، جیویں سوکڑا نہیں بندے نوں کھاندے ہوندا، تینوں تاں سوکڑا کھا کے۔ بھکھا فقیر پن کے ہی کھواونا ہے، کم کاج جوگا تے توں ہے کوئی نہیں۔ مڑ پننا ہے تے مینوں کھواونا ہے، تے ہور کی کرنا؟ تے جیہڑے آ نخرے تے ڈیک شیک بائی ودی اے، اے کیہڑے کم آئی اے؟ کی دے میرے ڈیک؟ آ پف، کی دے؟ ہن اے پف بنا لا، پف سدن۔ جی ہاں۔ پف سدن۔ جی ہاں۔ واہ، تیرے صدقے۔ ہن میں آیا کہ مینوں تاں چمبڑنا ہائی، مینوں تاں انج کوئی نہیں پتا بھئی توں اندروں چھٹی ہے تے مینوں تاں چمبڑ گئی آں۔ ہاں، شاہ رخ خان تینوں۔ شاہ رخ خان۔ او بس کرو، تیرے پچھلے جی شاہ رخ خان ہن تے گاموں خان ہن۔ مینوں گھر پتی نہیں، ہاں۔ کھنڈ نہیں، گھیو نہیں۔ ہاں۔ بھئی میں اوتھے روٹی بنا بہواں، کوئی سالن دا بورا بنا بہواں، ہاں۔ یا چاہ دی گھٹ بنا بہواں، تے تینوں چمبڑ جاواں، آ جا لاڑیا، تینوں میں چمبڑ کے بہواں۔ اے جیہڑا کل سودا لیندا ای، او تینوں میں آکھیا پئی پچھلے آندے آ۔ اے ہفتہ پہلے جیہڑا لا دیویں، او تیری کل ہوندی اے۔ تے کی تیرا کی دل ہے؟ تو معلوم ہونا تیرے بوہے تے جان ڈکی ہوئی ہوندی وے سارے دیہاڑ۔ اے انہاں نوں کھوینی ہے، کوئی پیکیاں نوں کھوینی ہے، مینوں کی کھوینی ہے؟ میں تاں کدی کسے کول جانا، کدی کسے کول چسکی چاہ نہیں پینا تے تاں پن جو آیا، پن پن کے تینوں عادت بنی ہوئی ہے۔ ہاں۔ ہفتہ پہلے لے دینا، ہفتے بعد مڑ آنا، میں تینوں کل لیا دتا ای، میں کوئی نہیں کھانا۔ تیرا جیہڑا وڈا بھرا ہے، او کوئی نوں کھاندا، جے توں پن کے کھاندا، او تیتھوں کھاندا ہے۔ او اڑبوں دا، میری گل سن، مینوں کوئی نہیں پتا، میں تاں، توں میری کھچاں نوں پے گئی ہے۔ میں گل دس، مینوں کوئی من دے، کھوا پیوا، تے منجی میں لے جانے چاک درکھان کول۔ اے میں لے جاں۔ تیرے ہتھ پکے ہویا۔ سوانی میری توں چنگی بھلی ہے، توں کم کرن لگے، تیرے ہتھاں توں تے دانے نکلدے نے۔ ہلا بھئی، اے میں مرداں والے کم میں کراں۔ او صدقے کراؤں، صدقے کراؤں تے کوہ کے اپنے پیراں دے ہیٹھ سٹاؤں۔ میں تاں نا اس دن پٹدی آں میں اپنے پیکیاں نوں، جنہاں چا کے تینوں ایہو جے نوں باندر نوں رشتہ چا دتا۔ اوئے، صدقے کر، او صدقے کر۔ او شکر کر، او جیہڑا میں تینوں لے لیا اڑبون نوں، او تینوں کوئی جاندا اگلے آندا جیہڑا نا اے کھگے ڈاگ اے، اے کھگے ڈاگ اے جے توں گل، میں تے چھور چھتر آں، میں تاں ہر بندہ جاندا ہے، میں تاں ہر بندہ آندا ہے بھئی کیڈا سوہنا ملنگی، تے تینوں کوئی ہر کوئی رشتہ کیوں نہیں دتا تینوں؟ تیری تاں پتریری وی بیٹھی ہن، مسیری وی بیٹھی ہن، مڑ رشتہ دتا کیوں نہیں کسے تینوں؟ تے میں جاننا میری او بہن ہے، اللہ دے حکم نال جتن تے سانگے ہاں، رشتہ منگیا ہی نہ ہی مقدراں چ آیا تے نہ ہی ڈیا۔ تے ہن میں او پرنی پتری ہوئی میری او بہن ہے، تے کراں تینوں اوہدے پیراں توں قربان، گھر والا ہکے وڑے، گھر والا بہوے، بسم اللہ اوہدے منہ چ نکلدی۔ تیرے منہ چوں ایہو نکلدی، کڑمے سور دے چ بھئی آیا لے لویں او پتریر لے لویں، میں تینوں منع کیتا ہی، ساڈے ول کی لین آیا سے مڑ؟ ہن بکواس نہ کر مینوں۔ نہیں جو کوئی نہیں، اگلے دتی ہے۔ آ سوہن جیہڑا تیرا اے چوندا پیا سوہن، تینوں دیندے آ نو ہیرے رنگی چھویر۔ ہی چھویر، توں چھویر ہے۔ او تیری پتریر دی گل کردی پئی اوئے آں۔ میں مراں، توں اجے دا چھویر ہے۔ او شالا رڑے، توں چھویر ہے تے مڑ دنیا پونجو ختم ہو جاوے۔ توں چھویر ہے۔ معلوم ہے جو بے صدیاں دی بلا تے مڈھی ودی ہے تے توں اجے تے کاکی ہے۔ گاندا، او میں تیری پتریر دی گل کیتی، او چھویر تے نہ دیندے او جن بھوند نوں۔ ہاں۔ میں اپنی گل نہیں کیتی۔ ویکھ نا، او ساڈی خاندان دی ہیرا نہیں، ہیرا تے گھر والے جا کے ویکھ۔ میں زیرہ۔ گھر والے او ایڈا کمینہ، گھر والا شنا بھکھی بیٹھی رہے، گھر والے اس نوں کدی ٹکر نہیں دتا، کدی پانی رجواواں نہیں دتا۔ او شودی مڑ وی آندی، او جانے شکر الحمدللہ۔ چنگا، تیری پتریراں وی چنگیاں، تیری مسیراں وی، اتلے سارے گندے، پورا ملک گندا ہے، تہاڈا خاندان چنگا ہے۔ مہینے، او نہیں، تیرا خاندان چنگا، پگڑے دار، عزت دار ہو۔ اوئے اسی بھیڑے سہی، او تسی چنگے سہی، تسی نواب سی پکھیاں دے واسی۔ صدق جدوں کی آئی ہے، کھاندی پیندا، ایہو جے ہتھاں دے اُتے کدی اگے چٹے ہتھاں نہیں۔ او پچھے ساری وار بھانڈے کچ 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 کے تے ہن ایتھے آ کے پرے دا ٹوٹا بنی، آکھے میں بنی آں کاکی تے بومی۔ اوئے توں مر جاویں، شکر کر او ملنگی تینوں لے لے۔ ملنگی تاں جدے جاوے اگلے چار چار رشتے دیندے آ۔ تے میں آکھاں میں دل تے نہ میرا کجھ ہور ہی آندا پیا تیری واسطے، پر میں مڑ حیا کر جانی آں پچھے جیہڑا میرے پیا میرے وڈکیاں دا ستھر جے نہ مینوں چا کے اے ہن توں میرے اے تیرے صبر نہیں تے توں میرے ہتھیں پے جاونا۔ میں پے سکدی ہاں تیرے، جیہو جے تیرے کم ہے۔ ہتھیں پے جاونا یا میں پول نال تیرا بوتھ کوٹ چھڈنا، پول تیرا منہ ہے تے میرا بھوکی نہ کر، میں جدے جاواں میرا راہ نہ ڈکیا کر، تے میں جاندا پیو کسے کم تے میں آواں تے میرے امدادی کراں۔ او مینوں پتہ ہے، کسے دے بوہے تے بس ہے، حقہ چکسیں۔ بیسیں تے چار گلاں ادھلی شکایت لا، ادھلی لا، مڑ تے چاہ دا پیالہ پیسیں، ڈھڈ بھری جاسی تے مڑ اگاں ٹر پوسیں۔ ایہو تیرے کم۔ ایویں کلے تیرے تے مونگ ڈلنا، سڑ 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 کے بجھ کے مرنی میں۔ مغرور ہو جا۔ کوڑی اور بمدی۔ میں کاکی بنی ہوئی ہاں، میں بومی بنی ہوئی ہاں۔ اے بومی صدیاں دی بڈھی میرے گاٹے پے گئی، مینوں اگلے نے وی چھور چوں سوہنا تے پچھے مکروں کیوں نوں لیندا؟ پراں مار، پراں مار، کوڑی سنجی اپڑی نہ ہوندی تاں۔ شامی سامان لے کے گھر وڑیں، نہیں تے اتھے پیر نہ رکھیں۔ لتر کھا، لتر کھا، میں کوئی نوں لے آونا۔ آ لعنتیا، منجی لے جا۔ منجی تیری ادوں لے جانی جدوں توں موئی ہوں۔ کی ہے ہن کاہل کیہڑی شے دی لگی ہوئی ہے تینوں؟ میں نہیں جاواں، اتنا تاں ٹائم ہو گیا، کتنا ٹائم ہو گیا، گھنٹہ تاں ہو گیا کم۔ میں اپنے گھر والے توں ودھ کے کسے نوں کدی کجھ نہیں سمجھیا۔ ایہہ کون ہے؟ کہیں آؤ۔ میرے راستے چ آون دی کوشش نہ کریں، پچھے توں میرے ہتھ پدھنے۔ اے ہتھ جے پدھیا نا، چھڈ کدی۔ تینوں میں اگے وی آکھیا ہے کہ میرا ہتھ پدھن دی جرأت نہ کر۔ تے میں تینوں اودوں نی آکھیا، اے ہتھ میں پدھدا رہساں۔ میں تھکدی ہاں تیرے تے، اک واری نہیں، 1000 واری۔ توں بھاویں 10,000 وی تھک لے نا، میں تیرا راہ کوئی نہیں چھڈنا۔ تے جدوں احمد شیر تیرے نال وفا کرے نا، اودوں مینوں دسیں۔ او میرے نال دو جہانی وفا نہ کرے۔ مینوں اوہدی کردا ہی کوئی نہیں، جا جا تے ہتھ کسے نہ کسے دا لپ کے ٹریا ودا ہوندا ہے۔ بکواس نا اپنی بند کر آصف، بکواس اپنی بند کر۔ میں اپنے گھر والے دے بارے چ اک لفظ نہیں سننا چاہندی، تے نہ مینوں کوئی ضرورت ہے سنن دی تیرے منہ چوں خاص طور تے۔ او اچھا ہے، برا ہے، میرے سر دا تاج کل وی آ، اج وی آ اور او ہمیشہ رہسی۔ تے اسے مغالطے چ توں ماریا جانا، ٹھیک ہے نا؟ میں جٹ دی مردی نا، ہنے مر جاواں، مینوں منظور ہے، پر میں اوندی وفادار ہم اور ہمیشہ رہساں۔ نادیہ۔ دوبارہ جرأت نہ کریں میرے راستے چ آون دی۔ آیا وڈا میرے گھر والے دے بارے چ گلاں کرن والا۔ مینوں جتھے میرا گھر والا ہے، اتھے کوئی دنیا دی چیز نہیں۔ اے ہوندا کون ہے؟ معافی آ، ٹھیک ہے، میں جانا۔ کیوں جانا ہے؟ کیہڑی گل توں جانا ہے؟ جاؤں ہاں نا مڑ۔ کیوں جاؤں؟ چھڈ دے۔ ہتھ نہ نپیں پئی۔ کیوں؟ اتنا میں غلط ہاں نا، اتنا میں غلیظ انسان ہاں کہ ایہو جہی بیوی دے ہوندیاں ہی میں اگاں منہ مریندا وداں۔ شرم آونی چاہیدی ہے میرے ورگے مرداں نوں۔ بڈھ کے مر جاونا چاہیدا ہے میرے ورگے مرداں نوں۔ معافی آ۔ جو تیرا میرا تعلق رہ چکا، جتھوں تائیں چل سکدا چلیا، اگاں توں مینوں معاف کریں۔ زندگی دے وچ کدی میں اپنے منہ چوں تیرا ناں نہ لیساں، تے زندگی دے وچ کدی اپنے منہ چوں توں میرا ناں نہیں لینا۔ ویکھ میری گل سن، اج میری بیوی عورت ہو کے تے ایں طرح پرائے مرد کول میری عزت بچائی کھلوتی ہے تے رکھی کھلوتی ہے۔ میں کیہو جہا لعنتی انسان ہاں، کیہو جہا بغیرت مرد ہاں کہ میں ایہو جہی چنگی بیوی دے ہوندیاں اگاں منہ ماردا وداں۔ نہیں، معافی آ۔ مینوں نا ایہو جہے فرشتے دی نا قدر تے عزت کرنی چاہیدی ہے۔ چنگا، اللہ حافظ، اج توں بعد اسی نہیں ملنا۔ بدتمیز کسے تھاں دا۔ مسیر ہے، لیکن ایندا مطلب اے تاں نہیں کہ او میرے گھر والے دے بارے چ یا میرے تے گندی نظر رکھے۔ ایہو جہیاں دیاں میں اکھاں کڈھ کے انہاں دے ہتھ وچ دے دیواں۔ آیا وڈا میرے نال گل کرن والا۔ میں اپنے گھر والے نوں دھوکا کیویں دیواں؟ میں اپنے گھر والے نوں کی ہوئے؟ کیوں کھپدی پئی ہے؟ کجھ وی نہیں، احمد شیر۔ ساریاں سنیا ہے جیہڑیاں کردی رہی ہیں تے جو جو گلاں اتھے ہوئیاں نا۔ ایسی کوئی مکر جا، نہیں، مکر جا۔ ایسی کوئی گل نہیں۔ اس میرا اگلے دن راہ ڈکیا تے میں اودوں اونوں نا منہ تے چنڈ ماری آ۔ اونوں میں آکھیا کہ میرا گھر والا جتھے ہے مینوں، اتھے مینوں دنیا دی کوئی چیز نہیں۔ میرے کول کوئی غلطی نہیں ہوئی، میں کجھ وی نہیں کیتا۔ پتہ ہے تیرے کول کوئی غلطی نہیں ہوئی، غلطی میرے کول ہوندی رہی ہے۔ جو تینوں لوک آہندے آ نا کہ احمد شیر اج فلانی کول بیٹھا ہے، اج فلانی کول جا رہیا ہے، ایدے کر رہیا ہے، فلان کر رہیا ہے، دھیان کر رہیا ہے، او سچ ہے۔ تیرا گھر والا نا لین توں بالکل ہی لتھا ہویا۔ نہ سمجھدا کہ اک انمول تحفہ، اک ہیرا توں اپنے گھر وچ تیرے بیٹھا ہویا ہے، تے اوندے ہوندیاں توں اروڑیاں تے جیہڑا ہے، لکاں مریندا ودا تے چلکاں مریندا ودا۔ میں بہت غلط انسان ہاں نادیہ۔ جو توں سوچدی آ نا تے جو بندے آہندے ہن، او واقعی سچ آ۔ میں تاں کدی نہ سوچیا، مینوں تاں تہاڈی ذات تے یقین آ۔ کوئی گل نہیں، مرداں دے چکر ہوندے ہن عورتاں نال، لیکن بیویاں تاں بیویاں۔ کیوں ہوندے ہن چکر؟ کیوں رکھدے ہن چکر؟ جدوں تیرے ورگی بیوی گھر دے وچ ہووے، جیہڑی گھر والے دی عزت رکھدی ہووے، ہر دم ہر ویلے گھر والے دا خیال کردی ہووے، تے مڑ ہی چلکاں مارن۔ لعنت ہے ایسے مرداں تے، لعنت ہے میری زندگی تے کہ جو تیرے ہوندیاں میں اس طرح گھٹیا گھٹیا حرکتاں کردا رہیا۔ لیکن نادیہ، جو ہو گیا، او واپس نہیں آ سکدا۔ ہاں، آون والی زندگی دے وچ ہتھ جوڑ کے تیرے کول معافی وی منگدا پیاں پچھلی گزری دے، تے آون والے وقت وچ کدی زندگی دے وچ کسے عورت آلوں اکھ اٹھا کے ویکھاں تے آکھیں لعنت ہے تیری زندگی تے۔ مینوں شرمندہ نہ کرو، مینوں کل وی تہاڈے تے یقین آ، اج وی اور ہمیشہ رہسی۔